سنگ پھٹن تا قدر معلوم ہون دین تواڈا لازمی دل حسڑی سی میں ڈردا وے جے سجنائی دی گل تھی ساڈا ذکر یقینن تھی سی اور کانڈ کرن دی ڈھیلے سوں رب دی ہر سجن دی روح گھبری سی تھڑ تھل مچ ویسی دھرتی تے جد تہر دی میت اٹھی سی।